پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری عوام کو ہور زیر کرنے دے واسطے بھارتی پولیس ہن مقبوضہ جموں کشمیر وچ مردم شماری دے نام دے اتے نجی معلومات جمع کرنا شروع کر کے دیاں ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ پولیس بغیر کسی وضاحت کے کشمیری عوام دے غیر ملکی دوریاں سمیت ذاتی تفصیلات مانگ رہی ہے۔ کشمیری عوام 5 اگست 2019 تے قابض حکومت کی طرف تے انہاں دی نگرانی اور دہشت زدہ کرنے دے واسطے باقاعدگی تھے انہاں دی رازداری دی خلاف ورزی کرنے دا تجربہ کر رہے ہیں۔ ڈیٹا پروٹیکشن دے ماہرین اور شہری حقوق تے کارکناں دا آخنا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ مردم شماری 2024 پولیس اختیارات وچ غیر آئینی توسیع اور نگرانی دی ریاستی تشکیل ہے۔ ایمنسٹی انٹرنیشنل انڈیا چیپٹر دے سربراہ آکار پٹیل دا آخنا ہے کہ بھارتی حکومت کی طرف تے بغیر کسی وضاحت تے ذاتی تفصیلات طلب کرنا کشمیری عوام دے حقوق اور وقار دے منافی اور ظالمانہ رویہ ہے۔ آکار پٹیل دا آخنا ہے کہ بھارتی حکومت کشمیری خاندانہ کو مضحکہ خیز اور ذلت آمیز دستاویزات بھیج کے انہاں دے پرائیویسی اور وقار دے بنیادی حقوق دی خلاف ورزی کر رہی ہے۔ بھارتی ڈیٹا پروٹیکشن ماہرین اوشا راماناتھن دا آخنا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ پولیس دی مردم شماری سن ریاست کو شہریاں دی زندگیاں دے بارے وچ ہر ایک تے 360 ڈگری نقطہ نظر دے نال ایسی رسائی دیتی ہے جس دی اس تے پہلا کوئی مثال نہیں ملتی۔ مقبوضہ جموں کشمیر وچ پولیس دی طرف تے پروفائلنگ دا مقصد کشمیری عوام کو جاری تحریک آزادی دے نال وابستگی دے اتے پریشان کرنا اور ڈرانا ہے۔ 5 اگست 2019 کے بعد مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو نگرانی دی وجہ دے کئی بار نشانہ بنایا گیا ہے جس دا مقصد مظلوم عوام دی آواز دی نگرانی اور اظہار رائے دی آزادی دا گل کٹنا ہے۔ مودی حکومت سن کشمیری عوام دی ہر دیہڑے دی سرگرمیاں دے اتے نظر رکھنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ پولیس کو GPS ٹریکر پازیب تے بھی لیس کیتا گیا ہے۔ حقوق تے حامیاں کو کشمیری عوام دے رازداری حقوق اور ذاتی آزادیاں دے تحفظ دے واسطے اگے آنے دی ضرورت ہے۔